کوشش کی کرو جلے آوے نا جمعرات دری خمیس اس دن یقیناً سارے نماز پڑھ دے ہو سو اللہ سے سارے کو توفیق دے دے 2 رکعت نماز وہ اپنے والدین تمام مرحومین انبیاء اولیاء اوصیاء جڑے دنیا تو اللہ دے نیک بندے مومن ٹر گئے جان دو یا نہیں جان دے انہاں دی نیت کرنی تے بالخصوص اپنے والدین اور خاندان دے مرحومین انہاں دی نیت کر کے پہلی رکعت وچ الحمد دے بعد سورہ انا انزلنا تے دوجی وچ الحمد دے بعد سورہ انا اعطیناک الکوثر جے اے نہیں آندی تے قل هو اللہ سارے کو یاد ہے وہ پڑھ کے یہ 2 رکعت نماز جی میں صبح دی نماز ہے تو صحیح پڑھنی ہے معصوم فرمائے جلے نماز مقدی ہے تے اجڑے اتھا گرفتار مومن ہیں تو جان دو یا نہیں جان دے اے اتھا پکڑے ہوئے نا اگلے جہان ہے فرمائے اچانک وہ آزاد تھی ہوئے ہیں اے انہیں کوئی میں ٹھنڈی ہوا دا جھوکا لگ دے تے سکھ دا ساہ لگ دے وہ تو حیران تھی دیں جو ایک کی میں اچانک سکھ آگے تو فرشتے اللہ دے حکم نارو پردے چاہ گندن حجاب ہٹا گندن انہیں کو فرشتے آگے نا او جڑا بندہ مسلح تے بیٹھے یہ ہوں تو انہیں واسطے توفہ بھیجے او سارے وطین دے حق کے دعا کریں جلے او سارے ہوں عالم غربت چ دعا کرنے نا انہاں دی دعا اللہ رد نہیں کرے کتنی دیر لگ دی ہے لوگ سمجھتے ہیں جو برسی یا مجلس یا ایصال ثواب یا ختم تا ہوندا ہے جو دیگا پکواؤ نہیں کوئی دیگا پکواون دی لوڑ نہیں جڑا گھر وچ روز کھانا روٹی تے سارے کھاندے ہو نا بھاویں کوئی کھاوے تتر دے گوشت نال تے بھاویں کوئی کھاوے پیاز نال فرمائے ہوں روٹی کھاون تو پہلے 1 دفعہ الحمد 3 دفعہ قل هو اللہ گھر وچ بیٹھے ہوئے ہر شخص آپ چ پڑھنی ہے تے اکھنے میرا اللہ آل محمد دے صدقے ان دا ثواب سڑے مرحومین کو پہنچاتا روزانہ ثواب ملتا اللہ تساں سارے کو سلامت رکھے تے انشاءاللہ کوشش کروں جو اساں سارے نے چیزاں تے عمل کر